بسم الله الرحمن الرحيم اج جوان تے کمران رب سامنے آ کے ایک بار کہہ دے رحمت تا دریا الہی تے ہر دم وگدا تیرا جیک قطرہ بخشے مینوں تے کم بڑھ جاوے میرا وہ رب ہے نا میرے والے ویکھو آخری گل ہے وہ رب ہے نا اللہ تانا بھی نہیں دیندا وہ جا ساری زندگی تو میرے خلاف ورزیاں کر کے ہن میرے اگے ہونا ہے ساری زندگی میریاں بغاوتاں کیتیاں ہن میرے در پہ آ گیا نان نبیرا اتے دنیا دا رواج ایک گناہ تیرا لوکی ویکھن ایک گناہ تیرا ماں پیو ویکھے تے دیوے تے سے نکالا کئی گناہ تیرا مالک ویکھے او ضلع ناروال والے کئی گناہ تیرا مالک ویکھے او پردے پاول والا وہ رب تے اعلان کردا ہے کل یا عبادی الذین اسرفوا بندیا ساری دنیا دی کھے چھان کے تھک گیا نا ہن گناہ دی لذت طاقت مک گئی ہے اللہ کہندے نے گھبرائی نا اپنے نے دروازے بند کر لینے تے خیر ہی ہے لا تقنطوا من رحمت اللہ آجا میری رحمت دا دروازہ جے بھی کھلا ہے تجھے 50 سال نہیں پڑھیاں 1 سال پڑھنا تیرا کام ہے تیرے پچھلے 50 سال دیاں لکھنا رب العالمین دا کام ہے نمازاں پڑھو گے نا انشاءاللہ وعدہ کرو کیڑے کیڑے کہندے نے اج تو بعد نماز نہیں چھڑنی انشاءاللہ کیڑے کیڑے نے ماشاءاللہ ماشاءاللہ ہاتھ کھڑے کرو بھائی جڑے جڑے کہندے نے اج تو بعد میں نماز نہیں چھڑاں گا انشاءاللہ تے مصطفیٰ نے فرمایا ہے میرے وال ویکھیا جے جڑا عشاء دی نماز تے فجر دی نماز با جماعت پڑھ لیندا ہے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دی پوری رات ہی انج لکھ دیندا ہے جویں ساری رات عبادت ہی کردا رہیا ہے تے حضرت امیر معاویہ نا رضی اللہ تعالیٰ عنہ حضرت صاحب ایک تہجد دی نماز رہ گئی کیڑی نماز تہجد دی نماز جدو صبح دی نماز پڑھی نا اٹھ کے ساروں کی تار ہوئی جا رہے لوگاں پوچھیا خیر ہے آندا پیچھے ہو جاؤ تانوں نہیں پتا اج میری اللہ پاک نال جڑی سپیشل ملاقات ہوندی ہی مس ہو گئی یہ جڑیاں نمازاں نے نا یہ اللہ پاک دی عام ملاقات ہے تے جڑی تہجد ہے نا یہ اللہ پاک دی سپیشل ملاقات ہے تے تانوں پتا ہے سپیشل ملاقات کنہاں نوں نصیب ہوندی ہے خاص بندیاں نوں کنہاں نوں دیکھو نا کہ ایم پی اے دی ایم این اے دی بیٹھک لگی ہوئے وہ تے ہر کوئی وڑ جاندا ہے کون جاندا ہے جڑا خاص ہوندا ہے یہ اللہ پاک دی خاص ملاقات ہے کدی کدی اٹھیا کر صبح دے وقت اٹھ کے نا رب سامنے سر جھکا دیا کر تے کیا کر مالکا تو تے بڑا غفور رحیم ہے اللہ جے کوئی پریشانی آئی ہے تے مکا دے اللہ جے کوئی گناہ ہویا ہے تے اللہ اپنی رحمت فرما دے سب کچھ معاف فرما دے آسمانوں کی پیدائش سے پہلے اللہ تعالیٰ کہاں تھا سب سے پہلے اللہ تعالیٰ نے کون سی چیز پیدا کی ہے نماز میں ڈبل سجدہ کرنے کا حکم کس کو ہوا اور کب ہوا اللہ تعالیٰ کی ذات نے پہلے کون سی مخلوق اے سارے سوال فضول نے کوئی انہاں دا مقصد نہیں کوئی انہاں دا ویکھو نا کوئی مسئلہ پوچھو نماز کنج پڑھنی چاہیے دی ہے ویکھو میں تانوں دساں حضرت صاحب اے ہوندا ہے کہ مولوی دا آئی کیو لیول چیک کرو کہ مولوی دے پلے کی ہے اللہ دی رحمت ہے مسند تے بیٹھا یہ گل نہیں کہ مینوں آوندے نہیں میں اینج نہیں مسند تے چڑھ کے بیٹھ گیا 25 سال میری عمر 22 سال ہو گئے نے مینوں پڑھ دیاں
سب تو پہلے میں حفظ کیتا، پھر تجوید پڑھی، قرات سبع عشرہ پڑھی، قرات ثلاثہ پڑھی، اس تو بعد میں درس نظامی کیتا، ڈبل ایم اے کیتا، اللہ دی رحمت نال تخصص کیتا، حدیث چ سپیشلائزیشن کیتا، ہن میں ایم فل کر رہا، میرا لاسٹ سیمیسٹر چل رہا ہے، اتوں میں پی ایچ ڈی کرنی ہے۔ لیکن اس طرح دے فضول سوال مینوں نہ جواب دین دی ضرورت ہے نہ اپنا علم ظاہر کرن دی ضرورت۔ ہاں مسئلہ پوچھو، طلاق دے مسئلے پوچھو، وراثت دے مسئلے پوچھو، وہ جڑے کو پوچھن والے نے نماز دے طریقے پوچھو، اب بندے بیٹھے نے، میں شرطیہ کہنا انہاں چ کئی نوجواناں نوں غسل دے طریقے دا نہیں پتا، او پوچھو، وضو دا طریقہ پوچھو، جڑیاں گلاں پوچھن والیاں اسمان بنن تو پہلے اللہ کی تہی فلاں، یعنی یہ فضول سوال ہیں بھائی، اس پہ گریز کرے۔ خصوصی تعاون کا شکریہ برائے تعاون محترم محروم رشید احمد، بابا بشیر احمد، بابا محمد علی، بابا یوسف، دعا فرماؤ اللہ پاک انہاں دی مغفرت فرمائے، اللہ پاک جتے لیٹے نے قبر نو جنت دا باغ بنائے۔ نات ماں دی شان تے کیڑے ساتھی نے فرمائش کی تھی؟ اچھا ادھروں فرمائش آئی، چلو ماما پہنا دی ایک مرنی چاہی دی، لو آخری فرمائش پوری کروں گا تو بھائی میں دعا کروں گا۔ معذرت بھائی اگر کسی دی دل ازاری ہوئی ہے تو جو کرے آجے ذرا ماں دی عظمت تے دو چار جملے کہ ماں دی مٹڑی بولی سینہ تھار دیے وے پت کہہ کے ماں جد وازاں مار دیے، ماں دی مٹھڑی بولی سینہ تھار دیے وے پت کہہ کے ماں جد وازاں مار دیے۔ بڑا پیارا جملہ، خواب دے وچ وی جے کر پتر ڈر جاوے ماں ڈیوٹی دیندی تیرے دار دیے، ماں دی مٹھڑی بولی سینہ ڈار دیے۔ بڑا پیارا جملہ ہے، ماں دے تابے داروں ویسن دسیائے ماں گھر وچ دولت بخار دیے، ماں دی مٹھڑی بولی سینہ ٹار دیے۔ بڑا پیارا جملہ ہے، بیوی دے نال ماں نو کدی وی تولی نہ، ماں پیو کے کدا کدے وی اچا بولی نہ، بیوی دے نال ماں نو کدی وی تولی نہ، ماں پیو کے کدے وی اچا بولی نہ۔ کل سچی دسی میری سرکار دیے، ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے، ماں ایک بار بخیشت دا بوٹا تے ٹھنڈیاں دس دی چھاؤ تھر درد کے پینو نانے تے مر گئی جس دی ماوا والے ماوا بے ول سو سو فریاد لیاندے پر رو کر مویاں ماوا والے تے آپ ہی چپ کر جاندے، ویر ویران دے تربی ہوندے تے ویر ویران دیا باوا باپ سیران دے تاج ہوندے تے ماما ٹھنڈیاں چھاوا
القوم لا واحد لا إله إلا هو الرحمن الرحيم يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان أذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء كشفاء لا يغادر سقما اللهم اشف مرضانا ومرضى المسلمين يا حي يا قيوم برحمتك نستغيث اے میرے اللہ جتنے مسلمان بیمار نے سب نو شفا یاب فرما اے میرے اللہ جتنے مسلمان اس دنیا تو جا چکے نے اللہ جنت الفردوس دے مہمان بنا اللہ جتنے بزرگوں واسطے دعا واسطے کیا گیا اللہ سب دیاں قبراں نو جنت دے باغ بنا اللہ انہاں نو جنت الفردوس دے مہمان بنا اے میرے اللہ سی تیرے گناہگار بندے سیکار بندے اللہ اپنی رحمت نال ساڈے کبیرہ صغیرہ گناہ معاف فرما اللہ گناہ کر کر کے دل دنگ لو گے نے اللہ ساڈے دلاں دے دنگ دور فرما اللہ ساڈے دلاں نو صاف تے پاک کر دے اللہ دلاں دے اندر اللہ گناہاں دی نفرت پیدا فرما اللہ نیکی دی محبت پیدا فرما اے میرے مالکا جڑے نوجوانا بھائی عثمان صاحب دیگر انہاں دے بھائی جان رفقا اللہ جڑے جڑے دوست احباب نے تعاون کیتا ہے جتنی پروگرام واسطے محنت کوشش کاوش کیتی ہے اللہ تیری توحید دی مصطفیٰ دی شام دی محفل سے سجائی ہے اللہ انہاں سارے نوجوانا تے راضی ہو جا اللہ انہاں نوجوانا دی غیبی مدد فرما اللہ اس طرح دی مجلساں ہوندیاں ہی رہن اللہ اے مجلساں قائم کرن دی توفیق عطا فرما اللہ بڑا پیار ویکھیا انہاں نوجواناں اندر بڑی محبت عقیدت چاہت ویکھیے بڑے تیرے مصطفیٰ دے محب نے تابعدار نے اللہ انہاں دی جوانی اج برکت فرما اے میرے اللہ بھائی شاہ صاحب آئے نے اللہ دیگر خانے جگ تو جتنے میرے دوست نباب آئے اللہ سب دی آمد قبول فرما اے میرے اللہ تے دین دی خاطر جنہ کو میرے نال پیار کردہ ہے اللہ تو دے نال پیار فرما اللہ اے دین دیا محبتہ سلامت فرما اللہ صدقہ جاریہ ذریعہ نجات بنا اے میرے مالکاں جو کچھ مانگ سکنے سمنگے اللہ جتنے بے اولاد نے نیک سال اولاد تا فرما اللہ جتنے بے اولاد نے اللہ لوگ تانے دے دے کہ بندے دا جینا غرام کر دیں دے اللہ جتنے بے اولاد نے اللہ تو بے اولاد دین والا ہے اللہ جتنے بے اولاد نے اللہ سب نو نیک سال اولاد تا فرما اللہ تینو تیرے رحمان رحیم کریم اور دوا ہستائی اللہ بے اولادن نیک سال اولاد تا فرما اللہ دن رات دے لمبے دور دراز سفر کرنے اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما اے میرے مالک سونے اللہ ریاکاری تو محفوظ فرما اللہ سی تیرے نادان جے بندے اللہ سی تیرے گناہگار بندے ساڑے پلے کچھ نہیں اللہ معاف فرما اللہ غرور تکبر فخر تو بچا اللہ ساڑے پلے کچھ نہیں اللہ ساڑے تیرا بھی ہو جا اللہ ساڑے تیرا بھی ہو جا اللہ سی کچھ نہیں مانگ دے اللہ بس سانو اجدہ بنا دے کہ اللہ تینو پسند آ جائیے اللہ تینو پسند آ جائیے اللہ نے کی تے گناہ جو فرقی مٹ گیا اس معاشرے دے اندر اللہ دلانچ گناہ دی نفرت پیدا فرما اللہ نے کی تے جذبہ پیدا فرما اے میرے اللہ سانو سارے میں 5 وقت دا نمازی بنا دے اللہ اپنی دن وچ 5 وار ملاقات نصیب فرما اللہ سونیا سانو نہ بدبختاں وچ شامل نہ کری جڑے کہندے نے میرا نماز واسطے ٹائم ہی نہیں لگدا اللہ 5 وقت دا نمازی بنا دے
اللہ سارے کام جڑائے چھڑا دے، 5 وقت دا نمازی بنا دے، اللہ تہجد گزار بنا دے، اللہ نیک بنا دے، ایک بنا دے، اللہ اپنے درد جھکن والا بنا دے، اے میرے مالک سونے مصطفیٰ دا غبدار سچا تابعدار بنا۔ اللہ جو کچھ مانگ سکنے سے مانگے، جو نہیں مانگ سکے اللہ بن مانگے عطا فرما، اللہ بن مانگے عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین صلی اللہ تعالی علی خیر خلق۔